کسے دے دل دے اندر دولت دا لالچ، کسے دے دل دے اندر شہرت دا لالچ، کسے دے دل دے اندر عزت دا لالچ، کسے دے دل دے اندر پیسے دا لالچ، کسے دے دل دے اندر اولاد دا لالچ، کسے دے دل دے اندر کسے عہدے دا لالچ، کسے دے دل دے اندر زمین دا لالچ، کسے دے دل دے اندر کھیتی باڑی دا لالچ، کسے دے دل دے اندر تجارت دا لالچ۔ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دا قول مسند احمد کے اندر موجود ہے۔ سیدنا عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ کی فرماندے نے، سیدنا عبداللہ بن مسعود فرماندے نے اللہ رب العالمین نے پروردگار عالم نے پوری کائنات دے دلاں دا جائزہ لیا، پوری کائنات دے دلاں نو چیک کیتا، سب تو پیارا تے سب تو خوبصورت دل میرے مصطفیٰ دا اللہ نو پسند آیا۔ اللہ رب العالمین نے اس دل نو اپنی رسالت نبوت واسطے منتخب کر لیا۔ پھر اللہ کریم نے پوری کائنات دے دلاں دے اندر نظر ماری ہے، اللہ کریم نے پوری کائنات دے دلاں دے اندر چھان بین کیتی ہے، بلکہ مینوں اللہ دے قرآن دی آیت پاک یاد آ گئی ہے۔ اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ اللہ فرماندے نے میں انہاں لوگاں دے دلاں دا امتحان لیا، دلاں دا امتحان لیا۔ حدیث پاک دے اندر آندا ہے اللہ رب العالمین ساری کائنات دے دل اللہ دیاں دو انگلیاں دے درمیان نے، اللہ دیاں انگلیاں بھی ہیں، اللہ دیاں اکھاں بھی ہیں، اللہ رب العالمین دے کن بھی ہیں، اللہ تعالیٰ دی زبان بھی ہے، لیکن کس طرح دی سانوں نہیں پتا، جس طرح اللہ دی شان ہے، جس طرح اللہ دا مقام ہے، کما یلیق بشان ہی۔ اللہ دیاں اکھاں دی مثال اسی نہیں دے سکدے، اللہ دیاں انگلیاں دی مثال اسی نہیں دے سکدے۔ ساڈا عقیدہ ہے، ساڈا ایمان ہے، نبی پاک نے فرما دیتا ہے بات سچ ہے، لیکن جڑی بات میں سمجھا رہا حدیث پاک دے اندر آندا ہے ساری کائنات دے دل اللہ دیاں دو انگلیاں دے درمیان نے، دو انگلیاں دے درمیان اللہ رب العالمین نے ساری کائنات دے دلاں دا جائزہ لیا، دلاں دا جائزہ لیا۔ اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ میں اللہ کریم نے ہر بندے دے دل دا امتحان لیا، لیکن جڑے ویلے میں صحابہ کرام دے دلاں دا امتحان لیا، اللہ فرماندے نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ میں صحابہ دے دلاں دے اندر دولت دا لالچ نہیں ویکھیا، میں صحابہ دے دلاں دے اندر دنیا دا لالچ نہیں ویکھیا، میں صحابہ دے دلاں دے اندر شہرت دا لالچ نہیں ویکھیا، میں صحابہ دے دلاں دے اندر زمین دا لالچ نہیں ویکھیا۔ اللہ سنیا کی ویکھے، اللہ فرماندے نے للتقوی۔ میں تینا صحابہ دے دلاں دے اندر تقوی ویکھیا ہے، اپنا ڈر ویکھیا ہے، اپنا خوف ویکھیا ہے، للہیت ویکھی ہے، خشیت الہی ویکھی ہے۔ اج کوئی بندہ صحابہ دے دلاں دے اوتے اعتراض کرے، اج کوئی بندہ کہے کہ صحابہ دلوں صحیح نہیں سن، زبان تو کلمہ پڑھتے سن لیکن دلوں پکے نہیں سن، او بندہ صحابہ تے اعتراض نہیں کر رہا۔ میں ایک نقطہ سمجھانا چاہنا وا، او بندہ صحابہ تے اعتراض نہیں کر رہا بلکہ ممتحن دے اعتراض کر رہا ہے، جن نے امتحان لیا ہے او دے اعتراض کر رہا ہے۔ امتحان کنے لیا ہے؟ اللہ تعالیٰ نے لیا ہے۔ اللہ کریم نے پھر نتیجہ بھی دیتا ہے، رزلٹ بھی آؤٹ کیتا ہے۔ اللہ سونیا تو کی رزلٹ پایا ہے، تو جو انہاں دا امتحان لیا ہے، تو کی نتیجہ کڈیا ہے؟ اللہ فرماندے نے میں نتیجہ کڈیا ہے للتقوی للتقوی للتقوی۔ انہاں دے دل دے اندر اللہ دا ڈر موجود سی، انہاں دے دل دے اندر اللہ دا خوف موجود سی۔ احباب دی وقار ہن ذرا توجہ کر دے جانا، جڑا بندہ صحابہ تے اعتراض کرے انہیں کدے تے اعتراض کیتا ہے؟ ڈائریکٹ رب تعالی تے اعتراض کیتا ہے، کیوں؟ صحابہ دے دلاں دی گواہی اللہ دے رہا ہے، للتقوی انہاں دے دلاں چ اللہ
اللہ دا ڈر موجود سی. ہن ذرا اگے توجہ کردے جانا, میں مختصر وقت وچ قیمتی باتاں سمجھانا چاہنا. اللہ تعالی نے جڑے ویلے دلاں دا امتحان لیا, دلاں دا امتحان لے کے اللہ سونے نے انہاں دلاں دا کی کیتا والا اللہ دا قرآن اللہ فرماندے نے ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم. میں انہاں دلاں دا انتخاب کر کے انہاں دلاں دے اندر ایمان نو رکھ دیتا. اللہ فرماندے نے وزینہ میں سجا دیتا, وزینہ میں فٹ کر دیتا, وزینہ میں خوبصورت بنا دیتا, وزینہ فی قلوبکم میں اللہ نو ایک دل پسند ہے, میں انہاں لوگاں دے دلاں وچ ایمان رکھ دیتا. ہن بڑی قیمتی تے نقطے دی بات ذرا غور کرنا, بڑی قیمتی بات سمجھانا چاہنا. ایمان صحابہ دے دلاں وچ کنے رکھیا, کنے کدے دلاں وچ صحابہ دے دلاں وچ, کدے دلاں وچ صحابہ دے دلاں وچ رکھیا کنے اللہ نے. اللہ فرماندے نے ہن اگر تسی مومن بننا چاہندے ہو, تسی ایمان والے تسی مومن بننا چاہندے ہو, اگر تسی جنت اندر جانا چاہندے ہو پھر جنت وچ جان واسطے مومن ہونا ضروری ہے, مومن ہون واسطے ایمان ضروری ہے. اللہ سونیا اے ایمان کتھوں لیا دیے, اے ایمان تو کتھے رکھے ہے. اللہ فرماندے نے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا. اللہ دا قرآن لوگو تاریخ دیاں کتب نہیں پڑھ رہا. کوئی بندہ کہہ دے یار جھوٹیاں روایتاں پڑھ گیا ہے, میں حدیثاں نہیں پڑھ رہا. کوئی بندہ اے نہ کہہ دے یہ ضعیف حدیثاں پڑھ گیا ہے. اللہ دا قرآن ہے, صحابہ دا شان ہوے, رب دا قرآن کافی ہے, صحابہ دا شان ہوے, نبی پاک دا فرمان کافی ہے. مینوں شعر و شاعری دے سہارے لین دی ضرورت نہیں. اللہ فرماندے نے اگر جنت جانا چاہندے ہو مومن بننا ضروری ہے, مومن بننا چاہندے ہو ایمان ضروری ہے. اللہ ایمان کتھوں ملے گا, تو کتھے سام کے رکھے ہے. اللہ فرماندا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا. میں ایمان صحابہ دے دلاں وچ رکھے ہے. جے ایماندار بننا چاہندے ہو, جے ایمان لینا چاہندے ہو, جاؤ صحابہ دے قدماں دے اندر فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا. انتخاب بھی اللہ نے کیتا. انتخاب کس طرح کیتا, امتحان لے کے کیتا. امتحان تو بعد نتیجہ کی کڈیا, نتیجہ تقوی نکلیا, پاک تے صاف دل نکلے. انہاں دلاں دا کی کیتا, انہاں دلاں وچ ایمان رکھ دیتا. کیوں ایمان رکھیا, کل کوئی بندہ آ کے صحابہ تے اعتراض نہ کرے بلکہ صحابہ دا نوکر تے غلام بن کے رہے. او بندہ مومن نہیں ہو سکدا جڑا بندہ صحابہ تے اعتراض کریندا ہوے. او بندہ مسلمان نہیں ہو سکدا جڑا بندہ صحابہ تے کفر دے فتوی لگاندا ہوے.